قدم غم شبیر سے بھر دے بچوں کو عطا علی اصغر کا تبسم بوڑھوں کو حبیب ابن مظاہر کی نظر دے کمسن کو ملے ولولا آیا محمد ہر ایک جوان کو علی اکبر سجگرد آمین آکھی کرو تواڈے واسطے ہی تے دعا پیا منگنا ہر کوئی جو حسین دے بوے تے سوالی بن کے آندا ہے وڈا دربار کریم کربلا دا مولا تجھے لائے نکیا سیری کی قسم یہ کوئی ڈل لگ گیا مومن دا رونا تو کوئی اوکھا نہیں کیا درد ہے مجلس پاک وچ میں نو کراں دھیاں دے پردے اونے ہیں بی بی دے پر خلوص زدار مکانی میرے سامنے بیٹھے ہو ارادہ نائی میں بی بی دا نام پاک چایا ہے ہر اکھ چاں سو آ گئی ہے ایک دعائی اوین پڑی ونجا اٹھارہ بھراواں دی بائن کائنات دے امیر علی دی شرم والی دی آ میری مخدومہ سہن اس اوکھے ماحول وچ اوکھے موسم وچ اپنے نوں کوئی نہیں روندا معجزہ بتول دی تھی دا ہاتھ بے شک تلے کر لو دعاواں ذہن وچ رکھ پاؤ یہ چیز پڑھن نالے قبرن چ وائیں سنتے بڑی محنت تے بزرگا مدا خانہ دی ایک وری دعا چ منگو میں وین پڑھدا جتنے مومنین مومنات ذاکرین علماء کرام دنیا تو ٹر گئے مولا درجہ اوت بلند فرما جتنے آئے بیٹھے انہاں دیاں دین دی دنیاوی پریشانیاں مولا دور فرما کوئی ایسا گھر نہیں جس نو مات نہ روایا ہوئے کوئی ایسا گھر نہیں جس نو مات نہ روایا ہوئے مولا تیری زبان چھوڑ اثر دا جتنے تک میت ویڑے پیا رہے میریاں ماواں میریاں بہناں میریاں دھیاں میریاں مرشدادیاں جڑیاں پردے دے روندیاں بیٹھی تواڈے حصے دوائیں بھائی جان جتنے تک میت ویڑے پیا راوے نہ مرن والے دی دھی دی اکھ سکدی اے نہ مرن والے دی بھین دے وائن مکدے نہ مرن والے ماں دے وین مک دے تری رشتے اللہ نے کوئی عجیب بنائے دھی دا بہن دا ماں دا دھیاں ہی روندیاں ہیں ماں ماں بہن روندیاں اوکھا چاون دے دیاں دھیاں پیو دا میات اوکھا چاون
جدن ورساو رشتہ دار میت چاہ کے حساب بیڑے چو بہر ٹر دے دروازے دے سامنے آو کے دھی کھڑو بینی اینجا ہاتھ بان کے آدھی اللہ دے نا آتے ایک ویری میت رکھو جاں میرا پیکا بوا بن پیو او میں نو رج رج وین کرن لے و میت چوی وین دے میت چوی وین دے روان آلیا ویڑے چرونیاں رانیاں اللہ دی کائنات پہلا مقام مقتل حسین جتھے میت پیرن اور روان آلیا شام ٹر گئیا ایک دو ترائے نہیں او ناویل مرا کے ترائے بھیڑا او ٹر شام دے پاسے گئیا سر پتران دے پتران آنے نے نیزے آتے وہ تلے ماما ٹوے جی اس تو وڈے بس ہے بنے گئے جی بابا نوکران نو کرم ہے نو کرم ہے جان ایک دو ترا نہیں اور نو ویر مرا کے ترا ہے بھینا اور تور شام دے پاسے گئی آن سارتا پرسا پترہ برداشت نہیں کر سکتی آ کر بلا والیا ماما دے حوصلے دیکھ چھتری شرائط اکبر دا قاتل او اکبر دے سر والی سانگ چاہ کے اکبر دی ماں دے محمل دے سامنے آکے اچھی آواز نہ لادا اکبر نو برچی میں ماری صدقے جی جی میں نو کراں میں نو کراں اچھا وین پڑھنا نو کر اور نو ویر مرا کے ترائے بھیڑا اور ٹور شام دے پاسے گئی آن میرے بزرگ بیٹھے سر پتران دے پتران جنہوں ماتم کر کے پرشا دے منہ برداشت کر سو اگلی سطح اور رب جانے کئی مجبوری تو او جھان وچ بازار دے پئیا کھڑا کھڑا دیا بید آبید ڈاشے کوئی پتہ نہیں زندگی دا پیو ذریعہ نہیں جاتے وڈے کٹھے ڈیوٹیاں کرنا لے کئی چہرے نظر نہیں پیا دے پیو ذریعہ نہیں جاتے بھائی جان بیٹا بہمان مان صاحب پہ پڑھ جا بہمان جی تھائی سارے جھولیاں پھیلاؤ روحانیت دے دیو ایک دعا منگنا تو اڈے واسطے بہت بڑی دعا امام زمانہ تو نو غائب دے خزانے جو بے بہار استعمال دے وے ہاں مٹیاں تے بے کے روڑا
منت پیا کردا ایک واری شام ضرور وندا کلا نہ وندے دھیا نو نہ وندے بی بی دربار بیٹھے میرے صاحب شام دے وچ ایک بازار اے جلنا بازار حمیدیا اے او مدمیا او بازار او جش بازار چالی دی دھی کھر کے نہیں بہک ٹردی رہی اسے بازار چھیاں نو ٹورے آکے اس بازار چٹھارا برام دی بین چادرا منگ دی رہی آدی آئی غازی آمی بین لٹی گئی جی بابا جی بابا بزرگ پڑھ دے آئے بی بی آدی بدماشاں دی نگری ہے آ میرے سر سے چادر کوئی نہیں اے کمینے لوگ میں مدینے والی زینب زوار صاحب کئی بار دا زوارا بہن بھرا دا کئی بار دا زوارا جتنے بیٹھے مولا سارے زواری کراوے انہا کھلا لو گلیاں موڑ بازار وے کھایا اے مظلوم دی قبر دی شبیہ ہاتھ رکھیا رب یا بابا جی او جتھے ایک لہجہ نہیں کھڑ سکدا او کوئی غیرت مند انسان ہے اس ادب کرو اس جہتے کھڑ کے جی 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 نوکراں شرما کے رونے بیٹھے یار کے بڑا مصائب جی بسم اللہ ماتم کر کرو منا لے میں آکھے بابا جی مظلوم دی قبر دی شبیہ اکھا نالو گلیاں موڑ موئے کھایا او جتھے ایک لہجہ نہیں کھڑ سکدا او کوئی غیرت مند انسان ہے اس میرے زوار بیٹھے ہو جڑے ویکھا ہو چھکے کھڑے کھڑ کے سائے سائے ہے اے سنی پنلاوا جی بابا صدقے میری مخدومہ سین تشریف لایا مکانیت مکان جھل جی بزرگ او دتا بھین کو تردا بہ بہ کے او پڑیا سانگو تے قرآن نالیا میں دے قتل تو ود کے ودے ایک سائیں سائیں مڈی ہے تیڈی چادر دو او مینو جنت جنیوں پھر آج میں میرے قاتل کو چادر منگ دی رہی ہے مینو چادر دیو میں غازی دی بھی پاک بی بی تو اڈا پرسا قبول حسین دی زخمی اماں تو اڈا ترازی بنجی حسین دا پاک خالق تو انو اس دا اجر دے بھی بڑی روحانیت مجلس لیکن ساری زندگی ذکر پاک ادب نال کیتا ہے عقیدت نال کیتا ہے کدے بھی فن سمجھ کے ذکر پاک نہیں کیتا دربار صاحب اے عرش دے واسیاں دا ذکر ہے بابا جی
ساری زندگی ادب نال عقیدت نال شریفاں دا ذکر شرافت نال کیتا ہے. تو میرا دل ہے میں اپنی عبادت نو مکمل کراں. مالک اتھے بھی پہنچائی سی جتھے امر امام نال کھڑا ہویا اتھے تا ڈیوٹی خلوص نال کراں. بانیان نے بڑے خلوص نال حکم کیتا میں حاضر ہو گیا. ہن میرا دل ہے اپنی عبادت نو مکمل کراں. ہے اجازت جناب نو ایک دو شعر قصیدے تے سناواں. بلند آواز نال سارے حضرات صلوات پڑھو. ایک معجزہ ہے علی اوسجا. دادا جی نے پوری زندگی مولا جان لائے اتنی شرافت نال ذکر کیتا ہے نا عقیدت تے حسین تکیں دا ادھار رکھ دے لے. حسین نسل چ ادھار نہیں رکھدا. مالک دی زبان چ اثر عطا فرما. ماں پیو نو نصیب ہوئے. قصیدہ میں سرکار وفا دا پڑھنا ہے باب الحوائج دا. جندیاں منتا تے نیازا دیندے ہو بھائی اس دربار پریشان نہ ہوئے کرو. وڈا دربار کریم کربلا دا عباس تاجدار وفا ارجمند ہیں. میں گلا نہیں کرتا پیا تقریر ساڈے ذاکر بسم اللہ جڑا سوزی ذاکر ہوندا ہے نا وہ فضائل ہوندا ہے قصیدہ روبائی. میں قصیدے دی شکل اس پا خاندان دی عظمت پہ بیان کردا. میں تانو چنگی طرح جاننا تے تسا مینوں دا دیں سنیا. بندہ ہیک دیں دے وچ نوٹ کر لیندا ہے طبیعت مزاج. الحمدللہ میں پہلے اٹھی دے نال آکھیا تسا خلوص والے لوگ ہو صحیح معنی سچے اور سچے موتی ہو. انشاءاللہ نظر نہ لگنے نظر لاون والے بہ ودن. مالک انہاں نو ہدایت دے وے. سارے حضرات بلند آواز دے نال صلوات پڑھو. عباس تاجدار وفا ارجمند ہیں اتنے خودی پسند کے خدا کو پسند ہیں. اے تہاڈا معیار ہے بسم اللہ. تہاڈے حق وچ میں ہن تائیں دعاواں وعدہ کرنا. ہر جگہ تے میں تہاڈی دسنا تہاڈا مزاج تہاڈا سنن دا انداز پورے ملک وچ دسیا ہے. تے تہاڈیاں دعاواں دا صدقہ پورے ملک جو ڈیوٹیاں کردے ہیں تے اس ماحول دا ہی پتہ ہے اج دے دور دا ہی پتہ ہے. مولا ہن تائیں بچائی ودا ہے توانوں وی تے سانوں وی. مولا ثابت قدم رکھے تساں ساریاں نوں. عباس تاجدار وفا ارجمند ہیں اتنے خودی پسند کے خدا کو پسند ہیں. پنجے علم پہ نصب ہیں دنیا یہ دیکھ لے غازی کے ہاتھ کٹ کے بھی کتنے بلند ہیں. کیا بات ہے سبحان اللہ. عباس دی عظمت دا اس تو بڑا جملہ میرے کول کوئی نہیں. علی اوسجا مولا ہور اثر عطا فرما. بندہ تو اس دور دا ہے لیکن تینوں اس دور دی ہوا نہیں لگی. دادے دے نقش قدم تے پیا چلدا ہے. مالک وقت بھی بچائی رکھے. عباس دی عظمت دا اس تو وڈا جملہ میرے کول کوئی نہیں. جڑے اگوں بیٹھے ہو تسا ہی بولنا ہے. تہاڈا بولن ذاکر مولوی واعظ خطیب مقرر دے حق تائید ہوندی. عباس دی عظمت دا اس تو وڈا جملہ بابا جی میرے کول کوئی نہیں. روح الامین استاد الملائکہ جبریل جنہاں دا درزی بنے انہاں نوں حسنین آدن تے جے دے چولے پاک بتول سی کے رکھ ونجے او شہنشاہ نو عباس آدن. پچھلے ہاں تسا ہی بولو. کیا بات ہے بھائی. عباس توجہ بھائی صلاح کر لو میرے حق وچ کریا ہے مہربانی.
عباس اپنے دور دالی ہے مشکل کشا بھی ہے حاجت روا بھی ہے منتیں پوریاں کرتا ہے اگر کسی نو شک ہے آج منت من کے ویکھے اپنے دور دالی میں انجے گل نہیں کی تھی بزرگ بردیان جڑا سخاوت چلی سخاوت چلی شرافت چلی عبادت چلی شجاعت چلی کردار چلی گفتار چلی حد تب وہ گئی ہے جو دیدار بھی علی ہے ہر کسی نے حصہ خیرات مل گیا ہن میں قصیدہ پڑھوں اس شہنشاہ دی عظمت تے سارے حضرات بلند آواز دے نال صلوات چ پڑھو عباس دلاور عباس دلاور کی عظمت ہی سنانی ہے عباس دلاور کی عظمت ہی سنانی ہے عباس دلاور کی عظمت ہی سنانی ہے عباس دلاور مزاج دا قصیدہ بالکل سادہ لفظ عباس دلاور کی عظمت ہی سنانی عباس دلاور کی عظمت ہی سنانی ہے قرآن کے پاروں میں غازی کی کہانی ہے واہ بھائی بسم اللہ زندگی مولا بستر مہربانی سفین دا میدان واقعہ تواڈے بچے نو یاد دشمن آ گئے حاجی صاحب دشمنا نے آ کے آکھیا یا علی کوئی جوان ہی تم بھی